ایہہ دکھ نکھٹے اونترے، ہوئے دھیاں نال جوان۔ ایہہ دکھ نکھٹے اونترے، ہوئے دھیاں نال جوان۔ مینوں ویہڑا کھاون آوندا، مینوں گھر لگے گستان۔ گل سننی اماں میریے، میں کھیڈن نال سہیلیاں، جد گھر چوں نکلاں باہر، مینوں جھاکے پاؤندے یار دے، مینوں ہک دے دسن چار۔ اور گل سننی اماں میریے، گل سننی اماں میریے، میں چلھا چرخے گھتیا، میں آپ تروڑی مال، میں آپے آٹا ڈولیا، میں آپے بھوگے کال۔ اور گل سننی اماں میریے، میں پنگری بیری وانگراں، پر لگے نہیں سن بیر۔ ہالی لگری کچا بور سی، گھر وٹیاں لگا ڈھیر۔ اور گل سننی اماں میریے، گل سننی اماں میریے، میں سوہرے گھر نہیں جاونا، نہ کھڈی چاڑھیں کھیس۔ مینوں دھکا دے نہ امڑی، مینوں رہن دے پیکے دیس۔ اور گل سننی اماں میریے، میں بوکھر پھیری چونترے تے ہج بیٹھی آں لیکھ۔ گل سننی اماں میریے، میں بوکھر پھیری چونترے تے ہج بیٹھی آں لیکھ۔ میرے اندر بھبھڑ اڈدی، میرے اندر وڑ کے ویکھ۔ اور گل سننی اماں میریے، مینوں ویہڑا اکھیں گھوردا، مینوں چھبیاں دیوے کدھ۔ گل سننی اماں میریے، مینوں ویہڑا اکھیں گھوردا، مینوں چھبیاں دیوے کدھ۔ میں تیرے نال سبوتڑی اج ہو گئی ادھو ادھ۔ اور گل سننی اماں میریے، میرے اتھرو کچے کاٹھ دے تے پلکاں میکھاں وانگ۔ مینوں برہیوں سولی چاڑھیا، میرے سینے دے وچ سانگ۔ اور گل سننی اماں میریے، مینوں چیتر چیتے بھل گئے، رویا سینے لگ وساکھ۔ کیوں چپاں وٹیاں ڈونگھیاں، مینوں کجھ تے مونہوں آکھ۔ اور گل سننی اماں میریے، جد سرگی گھتیا ریڑکا تے چاٹی کردی وین، میرے دل نوں سناں لگیاں، میرے چوری ہو گئے نین۔ اور گل سننی اماں میریے، میرے اندر چنگاں پھٹیاں، جیوں توے تے تڑدی جنج، مڑ عاصم اکھیں لڑیاں، میری پوجھے کیہڑا ہنج۔ اور گل سننی اماں میریے، مینوں رحمت رب دی آکھدے، پر مڑ وی مندڑا حال، رہ گئی آں دکھاں جوگڑی، لگ رونی آں کدھاں نال۔ مہربانی۔ تے اک ہور ہے جی، تے بس اس توں بعد میرا خیال ہے مزید نہیں پڑھنی چاہیدی۔ کہ تیری اکھ کاسنی دی گل نہیں ہلاونی، تیری اکھ کاسنی دی گل نہیں ہلاونی، نی اساں تیرے بت دی ایہہ چھکی تصویر نی۔ تیری اکھ کاسنی دی گل نہیں ہلاونی، نی اساں تیرے بت دی ایہہ چھکی تصویر نی۔ چھکی تصویر نی، ایہہ بوہڑ دیاں پتراں دے مڈھاں نال گولڑاں نے کھا کے، چھکی تصویر نی، ایہہ بوہڑ دیاں پتراں دے مڈھاں نال گولڑاں نوں کھا کے پکھیرواں وٹائی جدوں چوگ نی، تے اودراں دے ماریاں پکھیرواں وچاریاں دی چنج اتے گیت سی۔ چنج اتے گیت سی۔ نی تیری سوہنی ٹور دے، نی سرو دیاں بوٹیاں دے لک دے ہلاریاں نے جان کڈھ لئی اے۔ نی جیٹھ دے مہینے وچ اڈدے کبوتراں دی، اڈدے کبوتراں دی اکھ پڑھ لئی اے۔ نی جنہاں تیرے روپ نوں اے سفنے چ تکیا، نی کھڑے ہوئے مکھڑے توں انج پیا جاپدا کہ سوکے دیاں ماریاں نی فصلاں نوں لگیا اے پانی جیویں نہر دا۔ پانی جیویں نہر دا۔ نی پوہ دے مہینے وچ ساری رات جاگ کے تے 14ویں دے چن نال گلاں رہوے کردا، نی سینے تے سوا کے سویر دی اڈیک وچ، سویر دی اڈیک وچ کٹے نے انیندرے، اکھاں دیاں لالیاں ثبوت میرے کول نے، ثبوت میرے کول نے۔ باسمتی چاولاں دی باس جدوں کھلرے تے آنڈھیاں گوانڈھیاں دے ہاں جاوے چیردی، کسے مٹیار دے او سنگ وچوں لہندیاں پولیاں گراں وانگوں تیرے سوہنے ہاسیاں دی گاہ پئی ہوئی اے، گاہ پئی ہوئی اے۔ نی تیرے نال ٹردے او بولدے پچھاویں دی، نی جس دے دیدار لئی آلھنے چوں ڈگ کے تے بوٹ مر گئے نے، بوٹ مر گئے نے۔ او چڑیاں نمانیاں دے سپاں دیاں شوکراں توں ڈریاں سی جیہڑیاں، ہرکھاں دی ماری اس تتڑی اڈیک ساڈے دل دی بھڑاس نوں اے ہاواں نال ٹھاریا، ہاواں نال ٹھاریا۔ نی ساون دے مہینے وچ مستے بدلاں نے اکھاں دیاں ریتاں نوں اے انج دا تروکیا کہ سڑدے پتھلاں اتے مینہ وس گئے نے، مینہ وس گئے نے۔ تے راہندا اس تھل نوں تریل ٹھار چھڈنا اے، ایہہ کلے دی کروملی تے تھاں مار چھڈنا اے۔ بہت شکریہ۔